کیونکہ مفتی صاحب بیٹھے نیں، ایہناں کول پچھ لو، اگر ساڈی عزت ہے تاں حضور دی وجہ توں۔ بے شک۔ ساڈے لوگ ہتھ چمدے نہ حسن دی وجہ توں تے نہ رقبے دی وجہ توں تے نہ علم دی وجہ توں، نسبت رسول دی وجہ توں۔ بے شک۔ اج ایس صدی وچ وی ان پڑھ توں ان پڑھ بندہ ہووے نا، تے اوہنوں آکھیے نا جو ایہہ سید ہے، تے فوری جھک جاندا۔ بات ہے۔ جس رنگ وچ وی ہووے، جدوں سید دا نام ہے تے اوہ بندہ جھکدا ہے۔ اوہ کیوں جھکدا ہے؟ اوہدے دل وچ نبی دا پیار ہے۔ واہ، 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 واہ۔ ایہہ تاں اسی رولا پا لیا پیراں تے مولویاں، توں ایں چل، اوہ آہندا توں ایں چل، اوہ آہندا ایں چل، اوہ آہندا ایں، اوہ آہندا کدھروں نہ جا وچالے۔ نہ علماں وچ پھسا ملاں، نہ لمے پینڈے پا ملاں، بس کوئی یار دی گل سنا ملاں۔ بھائی جی، اللہ کلا جاندا ہے، اگر اج اساں حق ادا نہیں نا کرنا، میں آکھدا ہاں، اسی پوری کائنات دے پیر رل جائیے نا، تے جتھے مولا حسین دے گھوڑے نے سنب لایا نا، اوہ دور رنگے ہی نہیں۔ تے علماں چار کتاباں پڑھ کے تے ٹور نہ بنا، بہتا علماں دا ذیل نے پڑھیا، جھگا جائی حسین دا سڑیا۔ بس کر علموں یار بس کر، اوہ علم ہی نہ پڑھ جیہڑا گمراہ کر دیوے، اوہ علم ہی نہ پڑھ جیہڑا اللہ تعالیٰ دے رسول دے قرب توں دور کر دیوے۔ ہیں؟ شیطان علم تے ایمان کیتا تے مرتد ہو گیا۔ غوث الوریٰ شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی لامکانی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضور نے فرمایا، جیویں میں سارے نبیاں دا سردار ہاں تے غوث سارے ولیاں دا سردار۔ بے شک۔ تسبیحاں گیڑی رکھ تے ٹکراں ماری رکھ، جب تک غوث مہر نہ لاوے، ولایت نہیں لبھنی۔ ہیں؟ سرکار غار وچ بیٹھے، نانے دی سنت ادا کر رہے ہیں، تے شیطان آ گیا۔ اوہنے آکھیا، جی تہاڈیاں عبادتاں قبول ہو گئیاں، اج توں بعد تساں نماز نہیں پڑھنی، اج توں بعد کجھ نہیں کرنا، بس تہاڈا کم مکمل ہو گیا ہے۔ اگے حسنی حسینی سید آہی، عالم سید آہی، مفتی سید آہی۔ جے گھوڑے بنھے ہوندے دیرے یا کتے دے کوکار تے اس کی جواب دیونا ای؟ اوہ تاں اگے پیروکار ہے۔ او پیر نصیر الدین ایویں نہیں فرمایا گیا، دنیا والے سن لو، ہر پیر دا پتر پیر نہیں ہونا، پیر دے گھر جمیا ہی پیر نہیں ہونا۔ جیہڑا نظام مصطفیٰ دے خلاف ہے، او وی پیر نہیں ہونا۔ پیر او ہے جیہڑا نانے دے دین نال کھڑا۔ او بھائی، اساں جنت واسطے نکلے آئے۔ دین دنیا دے وچ حضور نے فرما دتا، حسن حسین جنت دے نوجواناں دے سردار ہیں۔ جنت دی سرداری لبھ گئی ہے، کی ضرورت ہے کربلا جان دی؟ کی ضرورت ہے پتر اوتھے دین دی؟ پتہ لگیا اسی جنت واسطے نہیں آئے آں، رضائے مصطفیٰ واسطے آئے آں۔ جیندے تے نبی راضی، اس تے خدا راضی، جس تے خدا راضی، اس تے سب راضی۔ کیا بات ہے۔ اور یقین جانو، جیہڑے کوئی کسے پیر دا مرید بیٹھا ہے، میں گل ایہہ کرساں، ایہہ جیہڑی بیعت ہے نا، ایہہ کوئی داناں واسطے بیعت نہیں ہوندی، نہ نذرانہ واسطے۔ ہاں، مفتی صاحب، ساڈے علاقے جو نا کنکاں پکدیاں پئیاں نا، ہن توڑے ٹر پونے۔ خلیفے توڑے لا کے، تیرے گھر پنج توڑے، اوہدے گھر چھ توڑے، کی ہے جی؟ مرشد دے توڑے آ گئے، ایہہ ہن بھرنے نیں۔ پچھوں پراڈو نکلنی ہے۔ پراڈو نکلنی ہے، لینڈ کروزر تے پیر آ رہیا جی۔ منہ اوہدا ایویں ہونا جیویں آلو چھلا ہویا ہے۔ جیہڑا پیر مصلے رسول تے چڑھ نہیں، حضور نے فرمایا، جیہڑا میری سنت دا تارک ہے، میرے چ ہے ہی نہیں۔ مفتی صاحب بیٹھے نیں، میں تاں گل کر رہیا، کوئی کمی ہوئی تے چلو پوری کر دیسن۔ دوسری گل ایہہ کہ ہن نماز the time ہو جاوے، مصلے رسول وچ گیا، جماعت the time ہویا، حق تاں سید دا ہے نا جماعت کراوے، پر شرطاں ہن۔ حضور نے فرمایا، جیہڑا اس سنت دا قطرہ، داڑھی قطرہ میرے مصلے تے نہ چڑھے۔ اگر میں پیر وی ہاں، جے اگر میں آں داڑھی قطرہ، بھاویں تقریر کراں تے بھاویں حافظ ہی ہوواں تے بھاویں عالم ہی ہوواں، پر سرکار نے فرمایا ہے، میرے مصلے دا حقدار او ہے جیہڑا میری شریعت دا وی پابند ہے، سنت دا وی پابند ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جے حضور فرماندے تے نہیں، صرف میری آل ہی حقدار ہے، بھاویں داڑھی ہووے تے بھاویں نہ ہووے۔ گل تاں دور مک گئی، مسجد ہے تے جنت بڑی دور ہے۔ ابھی اساں آکھیا، مفتی جی، توں میرا مرید ہو، تینوں جھنڈے تے کھلوا دے۔ تے جھنڈا چھوٹا نہیں، اج توں رکھ تے بتو کی جیڈا۔ بھاویں سانوں سوٹی نہیں لبھنی۔ بے قدرا کجھ قدر نہ کیتی، اساں کیتی خوب تسلی۔ او کوچ نصیر اساں جدوں کیتا، پے جانی تھڑتھلی۔ بابا گیا تے تھڑتھلی نہیں پئی۔ ہیں؟ او بابے خادم نال سڑدے نے، تہانوں پٹ پوے۔ او بابے خادم مالکاں نال وفا کیتی ہے۔ حضور نے فرما دتا، عربی ہے، عجمی ہے، قریشی ہے، ہاشمی ہے، پیر ہے، مرید ہے، امیر ہے، غریب ہے، گورا ہے، کالا ہے، جیہڑا دلوں میرے نال پیار کرسی، محمد وی اوہدے نال پیار۔ کیا بات ہے، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ اج کل دے مولوی نگھی چادر تان کے سوں گئے، مالک چور پچھان کے سوں گئے، لٹن والیاں رج لٹیا، جانن والے جان کے سوں گئے۔ زندہ باد، زندہ باد۔ ختم نبوت زندہ باد، زندہ باد۔ ختم نبوت زندہ باد۔ سب نبی فاقتلوہ۔ سب نبی فاقتلوہ۔ سب نبی فاقتلوہ۔ سب نبی فاقتلوہ۔ سنو، میری گل سنو۔ حضرت صاحب آئے، سانوں نہیں پتہ کس برادری نال انہاں دا تعلق ہے، سانوں نہیں پتہ انہاں دا رقبہ ہے یا نہیں۔ اساں کیوں کھڑے ہوئے ہاں؟ تساں کیوں کھڑے ہوئے؟ سید بھی نہیں، عمامہ شریف، چہرے تے سنت رسول، دل دے وچ عشق مصطفیٰ۔ جیندے دل وچ حضور دا پیار ہووے، سینے چ حضور دی حدیث ہووے، رب اوہدی عزت کراوے۔ اے غلاماں دی شان ہے، آقا دی شان دا عالم کیا ہوگا؟ کوئی ملاں دلہ آکھے کہ یزید حق تے ہے، میں کہاں یزید پلیت، یزید دے منن والے پلیت، حسین کل بھی زندہ، حسین اج بھی زندہ۔ کیا بات ہے یار، ہیں؟ جیہڑے یزید دے نال کھڑے نے، انہاں نوں یزید دے نال مبارک، اساں حسینی نوکر ہیں۔ ہاں، بولدے نہیں نے؟ ہیں؟ سبحان اللہ۔ اے تقریراں تے نہ رہیا کرو، بڑیاں بڑیاں تقریراں ہوندیاں نے۔ گل اے کہ کردار ویکھا کرو، اوہدا عقیدہ ویکھو کہ ایہدے ڈھڈ وچ کوئی پیڑ تاں نہیں۔ او بابا خادم فرمیندے ہن، پیڑاں ہور تے پھکیاں ہور۔ بابا خادم ویل چیئر تے بیٹھا، کون جاندا ہے؟ جوان ہوئے، شادی ہوئی، اولاد ہوئی، پڑھے، عالم بنے، محدث بنے، جناب سب کچھ ہویا، امامت کرائی، کوئی نہیں جاندا ہے۔ جلس ہوئی تے پوری دنیا تے خادم حسین، خادم حسین، خادم حسین۔ اے حسین دا نوکر قابو نہیں آیا، حسین دی شان دا عالم کیا ہوگا؟ ہاں، او جناب عالی، کی گل ہے، ایتھے ہک دوئے تے پھکے پھک ٹھوکی کھلے نے، او کفر ہے، اے فتویٰ لا۔ او فتویٰ چ باہر نکلو، کافراں نوں جواب دیو، جیہڑے کتے تیرے تے میرے پیارے نبی دے خاکے بنا رہے۔ او جناب، ختم نبوت تے ڈاکہ، عظمت صدیق اکبر تے ڈاکہ، عظمت عمر فاروق تے ڈاکہ، عظمت عثمان غنی تے ڈاکہ، عظمت قرآن تے ڈاکہ، عظمت آل رسول تے۔ او بابا جی فرمیندے ہن، در در کتیو، او مالکاں نوں پے گئے ہو۔ ایہو جملہ ہلا تے رکھ دتا بابے نے۔ تے ہن جنازے تے گئے، ہن اج سورج نکلا کھلا ہے۔ میں ہن پنج موم بتیاں لا تے ایہدا مقابلہ کراں۔ انہاں آکھیا بابے نوں حاجی شیر لے جاؤ۔ بابے ہوری بھائی، ہن سورج دا مقابلہ تے اوہی موم بتیاں دا۔ تساں نہ بولسو، ادھروں آکھسن بابا، اینوں حاجی شیر، اینوں حاجی شیر۔ ہن سورج دا مقابلہ کر نہیں سکنے آں۔ تے جنہاں دے بارے حضور فرماون، میں حسین وچوں ہاں، حسین نہیں۔ سورج نوں شان میلاد نور مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے۔ تے جن دے بارے حضور فرماون، حسین میرے چوں ہے، میں حسین چ۔ مینوں ایہہ دسو، انہاں دی شان ہے یا نہیں؟ بس آخر تے گزارش ہے، حضور دے غلامو، اے کن بند کر لو، ایدھر اودھر نہیں ویکھنا، انھے واہ حضور نال پیار کرو۔ ہن نظام مصطفیٰ واسطے کھڑے ہو جاؤ اور نظام مصطفیٰ واسطے جدوجہد کرو۔ تاجدار ختم نبوت دا نعرہ لا کے میدان چ آؤ۔ واہ مفتی شعیب، اے انہاں دے باپ بیٹھے نیں، انہاں دی عظمت نوں سلام۔ بے شک۔ انہاں پتر مولوی بنائے، پر ٹکریل نہیں بنائے، ختمی نہیں بنائے، ناموس رسالت دے غازی بنائے۔ انہاں تے نہیں ہے کہ ساڈا ادارہ بند ہو جاسی، لبیک دے نعرے چلائے۔ اے مفتی شعیب صاحب ساڈے پی پی 232 دے امیر ہن، تحریک لبیک دے۔ انہاں دا درس وی اللہ دا۔ تے اساں وی، جے انہاں دی نوکری واسطے بند ہوندا، جے مالک نوں منظور ہے تے ہو جاوے، جے نہیں ہے تے مڑ کوئی بند کر وی نہیں سکدا۔ او پیر آہندا میری آستانہ جاندا ہے۔ ہن پیر جو ظالماں نال کھڑا ہووے، مفتی صاحب، ظالماں دی سپورٹ which ہووے تے ظالماں دے حق وچ جا تے انہاں دیاں رکیبیاں کھاوے، میں ہن اونوں کیہا کھلے مسئلے دے۔ قدس شریف دے وچ اک پیر علی حسن گیلانی، سابقہ ایم این اے دور دا، ہندوواں دے منہ گیا کھڑا ای مندراں دے وچ۔ ویڈیو آئے، کسے نوں کھرک ہووے، تبدیلی والا کیڑا تنگ کرے تے میں دکھا دینا۔ او ہن جی منہ بت نوں، میں اونوں پیر آکھاں یا بے غیرت آکھاں؟ نانا بت توڑن آیا، دوہترا بتاں دے جھکن۔ تائیں تاں پیر نصیر الدین آکھیا، ہر پیر دا پتر پیر نہیں ہونا۔ ایتھے تاں نبی دے پتر نوں معافی نہیں۔ صحابی دے پتر حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ دا پتر عمر یزید نال رلا، رب اونوں نہیں معافی۔ تے آپاں کیہڑے مقام وچ آں؟ قدر نبی دا۔